कोई जवाब तो मैं दुचार है कम पढ़ लो ਅੱਲਾ ਦੇ ਸਾਰੇ ਕਮਾਲ ਕੁਰਾਨ ਨੇ ਦੱਸੇ
जिन्हों अपना हबीब बढ़ाई तो खुदा दी खुदाई का बादशाह बढ़ाई जिदे करके अपना आप जाहिर किया उस महबूब नू किन्ने तमाम दिते ने खरीदा ताजदार तर्जुमा करदा फरमा किस नालों
ਇਰਾਦਾ ਚਾਹੀਏ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਸਨ ਰੱਬ ਜਨਤਾ ਦੇ ਅੱਠੇ ਬੂਹੇ ਹੀ ਖੋਲ ਦਿੰਦਾ ਸੀ।
مہربانی کر
ادھر صدا آنی ہے والا صوفا یوتی کا رب ہوتا پتر دا یہ میری فطرت ہے میں اپنے پیرخانے گوڑلی شریف نانک نہ میری تقریر ہی نہیں آنی اسی دھیان کے آپ نے وش بات شفا پھر میرے علی نے یہ ترجمہ کیتا آپ فرماندے نے رب نے پیارا لیا باواں کوڑیاں دے یار نو جفیے چ لے لے حسن ایتھے میرے گوڑلے دا تاجدار بولے جا پیا فرماندے نے فطر دار نے ڈالی اے پائے گلے گوڑے والے بابے نے پھر اگلا جملہ جڑا کیا یوتی کا ربوں کا داس تو سا فطر دا کی پوری آس آسا لج پال کرے سی پاس آسا وشفا تو شفا صحیح بڑیا پت ساڈی گل تے دنیا تے بھی حضور نال ہے قبر وچ بھی موجہ حضور دی وجہ نال لے تے دن محشر بھی ساڈی بلے بلے حضور دی وجہ تے ہونی ہے تے جن دی وجہ نال ساڈی بلے بلے بنی ہے اس محبوب دی آمد تے سوچیا نہ کر خوشیاں منایا کر خوشیاں منایا کر خوشیاں منایا کر اللہ کریم آپ سب سنگیاں تے اپنا فضل کرے میں دلی دعا اگ دینا چاہنا میں ادب صاحب نال تے ملاقات رہی ہے جس وقت اس مسجد دا سٹرکچر تیار ہو رہا ہے اس وقت اگروں گزرے اساں جلسے تے جان اج مسیدی آیا پہلی واری ایتھے لیکن قسم ہے پنجابی آندے نے دیکھ کے کلیجے ٹھڑ پے گئے اکو ہی دعا دیواں گا او دعا جڑی مولا علی نے فاروق اعظم کو دتی جویں تساں اللہ دا گھر سونا بنایا اللہ تواڈیاں گھراں نوں وی سونا بنائے باخر دعوانا ان الحمدللہ رب العالمین یار زندہ تھے صحبت باقی میں حضور تے آئی معذرت نال اگر کوئی جملہ ایسا سرزد ہو گیا ہوئے میرا کوئی قابل گرفت ہوئے میں علماء تو بھی معذرت خواہ آپ سننا سجنا تو بھی معذرت خواہ زندگی نے کتنے وفا کی تھی پھر میرے بھائی منیر نے میں یاد کیتا اج تو بنیاد بن دیے میں پھر تو یہ کہ ماشاءاللہ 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 ماشاءاللہ